سارے پٹھے بھرے۔ کہندی، "اللہ اللہ۔" کہندی، "آؤ چلی آں فیر لالو۔" کہندی، "میں نئیں تہانوں۔" ایہہ جوڑا ایہناں کول خاور بھائی ہوراں کول پہلے ای ہیگا گرے ہاؤنڈ دا۔ لو جی، چیک کرو سارا ویو اوہدا ڈرون کیمرے دا، ٹھیک اے۔ لو جی ویرو، چیک کرو، جمن نوں کتورا دتا اے، ٹھیک اے۔ ایہناں پال کے جوان کلی نے کوئی لے لیا جی جمن کولوں، ٹھیک اے۔ ایہہ لگے ہن گڈی چ لوڈ کرن۔ ایہہ بنھنا اک سائیڈ تے ڈگی نا۔ اچھا، کیا ہو؟ بنھ دے ایہناں، بنھ دے، اینگل نال لیا اورے۔ پر ایہنوں پچھے تھوڑا جیہا توں۔ ارے ہتھ پرے کر۔ چلو جی، لگ گئی ڈگی جی۔ ہن جمن دئیے پیسے۔ ہیں؟ نئیں، میں ویچ دینا اے۔ پہلے میری صلاح سی رکھن دی، میں کہیا نئیں، ویچ دینا اے۔ ٹھیک آ، جنے ای جا۔ نئیں نئیں، توں پورے کر لے یار، دس تیرا حق بندا، دس۔ میں تاں ایداں ای جیب چوں کڈھ کے تینوں، آہو، ولاگ بن رہیا وا۔ آہو۔ میں تینوں گن کے دتے، توں نئیں سانوں گن کے پھڑائے سی پیسے؟ یاد اے نا؟ ادھی رات 11 وجے بھائی نے مینوں ادھے کو پیسے پہلے دتے نیں، مینوں جاز کیش کرائے، ٹھیک اے؟ پورے کر لے۔ ایہہ پہلے میرا دل سیگا رکھاں، مگر ہن میں اگے جانور بڑے زیادہ نیں۔ اللہ بیلی قدم، ٹھیک اے، نیانے نال۔ آہو، اگلے گھر ای چلاں، اللہ خیر۔ اوکے۔ لو جی ویرو، ہن ٹائیگر نوں لے کے میں گھر پہنچ گیا جی، ٹھیک اے۔ تے گھر ای رکھیا ایہنوں میں، بہت سوہنا بنیا۔ ایہہ اپنی جیہڑی کتی چاندی، اوہدا بچہ آ۔ ایہنوں میں جمن نوں چھوٹا جیہا بچہ دتا سی، تسیں ویڈیو ویکھی ہونی۔ ایہدے کناں نال اسیں ٹیپنگ وی کیتی، نکے ہوندے تے کن نئیں کھڑے ہوندے۔ جنی کتے کول نسل آ، جنا ایہدا پیو لڑدا سی، اونا ای چنگا بنیا ایہہ۔ باقی ایہہ کتے کول فائٹ وی بڑی ہونی اے۔ شکار لگ گیا، لڑائی تے لگ گیا، جس شے تے وی لگ گیا نا، کتے نے اخیر کر چھڈنی۔ ٹائیگر، اے ٹائیگر، ہائٹ شائٹ وی بڑی سوہنی بنی، انگریز جنی ہائٹ آ، ٹھیک اے، جگنو اپنے نالوں تگڑا۔ اور ایہہ گڈی دی سکرین تے وی تہانوں چھٹے نظر آ رہے، پچھے ایڈے ایڈے وڈے ٹوئے سی کہ چھڈ گلاں دیو۔ تے اسیں ہن آئے سرگودھے، ٹھیک اے جی، ایدھر پہاڑ پچھے رہ گیا، تہانوں واپسی دکھاواں گا۔ ایڈے وڈے ٹوئے سیگے کہ جیہڑا راہ لنگھ کے آئے اسیں۔ تے سرگودھے جناب اج شاہین آباد جا رہے آں تے پہنچنے والے ای آں۔ تے اللہ اللہ خیر صلا، بڑے پٹھے جیہے راہ چ پے گئے آں اج۔ باقی اگے پہنچ کے تہانوں چیک کرانے آں جناب خاور بھائی دے ڈیرے تے۔ تے بنا کے بنا دتا۔ آ ویکھ لو، ساڈا ای کم آ ایہہ جیہڑا اج گڈی لے کے آ جانا۔ اک گڈی دا ٹائر تھلے گیا تے گڈی کتے کھیتاں والے پاسے گئی۔ نالے باغ دے وی نظارے لین بھائی، باغ دے۔ وگدا پیا ہن تے۔ جدھر نوں نگاہ وجی تھلے نوں گئے تے اللہ اللہ خیر صلا۔ اینا کو صرف دیکھ لو راہ۔ لو جی ویرو، پہنچ اسیں گئے آں جناب ایتھے ڈیرے تے، اسیں ایہنوں لگے ہوئے لاہن۔ گرمی اج اینی کو کہ چھڈ گلاں دیو، دھیان نال پھڑ کے ذرا نئیں۔ چل، ایتھے کتے دے دے پراں، کتے چھاں تے بنھ پراں، ٹر نا، پیشاب کر لے ذرا۔ آہ پھڑ لا چودھری، پھڑ اپنے ہتھاں نال اک واری ذرا ایہنوں پتا لگ جے۔ اگر بچے نئیں کر لینا۔ لو جی ویرو، حاکم نال تہانوں ملانے آں، مگر حاکم ہلے پی رہیا جے پانی، ٹھیک اے۔ ایدھر آ بھائی، گرمی بڑی، کہندا گھٹ پانی دا پین دے، ذرا ٹھنڈے ہون دے پہلے۔ حاکم۔ ہاں جی، ایہہ نواں نواں سٹوڈنٹ آ جی، کہندے ایہدی نا ہن سواری سوری شروع کیتی اے۔ وچھیرا ہلے ایہناں نے آپ پالیا اے۔ ایدھر، ایدھر، ایدھر آ۔ شاباش، آ جاؤ۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ کھلو کیوں گیا؟ کنفیوز ای ہو گیا۔ دس، ایدھر آ، ایدھر آ، نیڑے آ ذرا۔ اندر آواں، توں کتے سانوں مارے نہ بس، آ جا۔ کیونکہ توں ہیگا کھلا، تے ہیگا ایس ٹائم آزاد، کتے مستی مستی نہ کریں۔ باقی اچھا، چل توں سوسو کر لا۔ لو جی ویرو، اندر اندر چلدے تے میں تہانوں ماشاءاللہ گھوڑی دی چیک کرانا، مشکی گھوڑی بڑی پیاری۔ ایہناں نواں سیٹ اپ بنایا وا۔ بس اسیں کہہ لو کہ لیٹ ہو گئے۔ اوہ ایہناں کول نکرا گھوڑا وی ہیگا سی، اوہ نکرا گھوڑا ایہناں دے دتا۔ آہ ایہدا، حاکم دا اندرلا کھرلی بنائی ہوئی کارنر دے وچ، آؤندا اپنی مرضی نال۔ آ جا، آ جا، ہن اندر آ جا، آ جا۔ بہت توں سمجھدار آ، پانی پین دیکھ لو، باہر گیا سیگا تے پانی پی کے تے ہن اندر آ گیا جی۔ ہیں؟ حاکم اوئے، آ کے ایتھے میں کھلوتا، ہتھ تے پھیردا رہیا جی، ویکھو ایداں لاڈ پیار کردا رہیا تے اوئے، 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 مستی کردا توں۔ ہن نئیں پتا سانوں گھوڑیاں توں ڈر لگدا، ایڈا تیز نہ بن۔ ٹھیک آ، اگے ہوندا سانوں ڈر ڈر لگدا ہوندا سیگا، ہن جدوں رب نے سانوں دتے، سانوں ہن ڈر ڈر نئیں لگدا ایہناں کولوں، تے ایس کر کے سانوں تنگ نہ کر توں۔ توں بہت تیز بندا نا، مستیاں کردا ساڈے نال۔ چلو ہن تہانوں تھوڑا جیہا گھوڑی دا شوق وی کرواواں۔ مشکی گھوڑی ماشاءاللہ، پیور مشکی۔ تے ہاں جی، تے ماشاءاللہ گھوڑی دا قد بہت سوہنا جے، تے ایہدے نالوں وی زیادہ جیہڑی نا ہائٹ ایہدی اچھی آ گھوڑی دی، ایہدے نالوں وی، حاکم نالوں وی۔ تے اللہ خیر کرے، دعا کریو ایتکی خیری خیری بچہ دیوے۔ کہندے سیگے پچھلی دفعہ ایہنے بچہ دتا، ایہدا ایکسپائر ہو گیا سی، پر لے کے انشاءاللہ ایتکی اللہ نے کرم کیتا سی، انشاءاللہ تعالیٰ ایہہ ضرور بچہ دے گی۔ ایدھر آ، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ۔ ہیں، ایدھر آ تے سہی، ایدھر آ۔ اے سوہنی ماشاءاللہ، دیکھو نا، تے ماشاءاللہ دا کمنٹ وی لازمی کریو ہن۔ باقی کھانا شانا کھا رہی اے، ڈسٹرب ہو رہی اے، اوہنوں کرن دیو، کیونکہ دوپہر the time آ، گرمی بڑی اے، دھپ بڑی اے۔ کیوں بابا؟ بالکل۔ ہیں؟ نہیں، ہن تے دھپ نہیں رہی، اللہ خیر کرے۔ ویکھو، آہ بن گئی جی، اپنا ہو گیا جی، جھڑ ہو گیا۔ تے باقی مجھاں شجھاں دا اگے نوائیاں نیں، کڈھیاں باہر ساریاں، ہن تہانوں چیک کراؤنا۔ میں کہیا لین سر کڈھیاں، مزہ آنا۔ اگے نہا رہیاں سی، ٹائم نہیں لگ رہیا۔ ایہہ کٹڑے جیہڑے چھوٹے آ سائیڈ تے نہا رہے۔ تے تہانوں نویں پروہنی نال ملانا، ویکھو۔ ایہناں اگے میں السلام علیکم کر کے گیا، گھری فیر کردے آں۔ ہاں جی، کیسی ہو؟ ٹھیک ہو؟ ایہہ نویں نویں آئی اے، ایہدی ماں وی ایتھے کتے لاگے بنھی ہونی آ۔ ہاں جی، اپر۔ آہ، ایہدی ماں وی ایتھے لاگے بنھی ہونی آ۔ ماشاءاللہ، مجھاں شجھاں ساریاں ویکھو نوا کے ساریاں باہر بنھیاں نیں۔ تے ایتھے منہ والا نہیں پاؤندے سامان۔ تے مجھ نوں پتا لگ گیا بندہ اپر آیا، نہیں تیرا ونڈا ونڈا نہیں کھان لگا۔ ویکھو، ایتھے ایہناں نے سارے نا، ایہناں نے اوہ پیراں نوں پا کے بنھیا ہویا۔ اوہ تھلے والے پاسے ویکھو، سارے جداں گھوڑیاں دے رسیاں بنھدے نیں نا، اس طرح ساریاں دے پیراں نوں پا کے مجھاں نے بنھیا ہویا۔ باقی ٹائیگر وی تہانوں وکھاؤنا وا، اوہ وی بنھ دتا آ سارے۔ نو جی، تے چون وی لگے بڑی چھیتی نا۔ 3:15 ہوئے ہلے۔ اوہ تے، اچھا، اوہ آپے آ گئی اے۔ لا رہیا اگلا دا۔ اچھا، اینیاں وچ ویلا پچھان لیندے کہ میری ماں کیہڑی اے نا۔ جانوراں نوں ویکھ لو اینا پتا ہوندا جو آ کے۔ میں کہیا بس چون لگے، 3:15 ہویا، ایہہ ہن پٹھے پُٹھے پائے آ۔ تے مگر ایہہ کہ اپنا اوہ داء لا رہیا سیگا، چون نہیں لگا، داء لا رہیا سی۔ باقی ایس سائیڈ تے سارے، تے چھوٹے بچے جیہڑے ایدھر آ، ایہناں توں وی چھوٹے ہیگے کہ ایہی ساریاں چھوٹے؟ ایہناں توں وی چھوٹے ہیگے، ایہناں توں وی۔ اوہ تہانوں اودھر لجا کے اوہ وی میں وکھانا۔ ایہہ جیہڑے ہیگے آ، بنھن بُنھن جوگے ہو گئے، ایہناں نوں پٹھے شٹھے کھولی تے پا دتے آ۔ ایدھر پچھے، ہاں، اوہ دیکھو، جیہڑے نیو بورن بیبی نیں سارے جیہڑے، ٹھیک اے، جیہڑی مطلب مجھاں تہانوں پتا اج کل موسم آ، جیہڑیاں تازہ سوئیاں ہوئیاں نیں، اوہ ساریاں ایس سائیڈ تے آ۔ ایدھر ایہناں نے شیڈ should بنایا ہویا ایہہ ایہناں دا۔ اگے مجھاں ایدھر چھڈیاں ہوئیاں سیگیاں، حالانکہ اوہ وی آ، اودھر ہی جا کے تہانوں وکھاؤنا۔ اوہ ہجے کچھ تالاب چ وی وڑیاں ہوئیاں اندر۔ اوہ تالاب دا راہ کدھر دی اے؟ ہاں جی، ایدھروں ہی جانا، ایدھروں ہی۔ ایدھر مجھاں کھلیاں، ایدھر وی پٹھے پائے ہوئے آ مجھاں نوں۔ اچھا، اچھا، اچھا۔ اچھا، صحیح سی، اوہ لیاریاں اودھر جیہڑی مطلب لیاری کہندے آ اپنی زبان چ، ددھ جیہڑا ڈنگر دیندا ہووے نا، اوہنوں لیاری سددے آ، یعنی تازہ ہووے۔ تے ایہہ سارے نویں مہمان، ایہناں چ کٹڑے کٹڑیاں مکس ہونے۔ ویکھو ماشاءاللہ سارے بیٹھے ہوئے۔ ایہدا رنگ بڑا عجیب و غریب جیہا لگدا۔ ایہدے رنگ چ نا اک لال لال پن پایا جاندا، دوسرے زیادہ کالے آ نا، ایہہ بھاویں کلر چینج کر جاوے۔ باقی جیہڑے ماشاءاللہ اوہ سارے ہی کالے آ۔ ہیں؟ چنگا ماشاءاللہ خابر بھائی نے نظام بنایا ہویا۔ ایہہ جی خابر بھائی، ٹھیک اے جی۔ ایہہ خابر، وعلیکم السلام۔ خابر بھائی اپنی پنجابی شوق فیملی دے اپنا اک ممبر نیں، ٹھیک اے، اپنے ڈیلی ولاگ شوق ویکھدے آ۔ جی، جی۔ تے خابر بھائی، کتے باہر جا رہ کر کے وی فیر وی سارا مجھاں، گاواں، ایہہ چیزاں کیوں نہیں بندیاں چوں جاندیاں، ایہہ دس دیو ذرا۔ ایہہ بس جی بچپن جتھے گزاریا ہووے، بار بار چیزاں کھچ لیاؤندیاں نیں واپس۔ نہیں، تے ہاں جی۔ اوسے وجہ توں فیر جو بچپن چ ویکھیا پیو دادیاں نوں کردے مجھاں مال ڈنگر۔ ایہہ جاندا نہیں خون چوں نا۔ ایہہ جاندا نہیں۔ حالانکہ بندہ نہ وی ایہناں چیزاں رہیا ہووے، کیتا ہووے، نہ پتا، فیر وی بندے نوں کھچدیاں ایہہ چیزاں نا۔ بالکل جی، بالکل، انج ای گل اے جی، ایہہ شوق فیر کھچ لیاؤندا تے ساری عمر نہیں جاندا۔ نہیں جاندا، نہیں جاندا۔ ایہہ چیز ویکھ لو، نسل در نسل کنورٹ ہوندی رہندی اے۔ اوہ اگانہہ تہاڈے چ آئی، تہاڈے بچیاں چ، آہستہ آہستہ چیزاں جیہڑیاں نیں، فیملی ٹو فیملی، بچیاں چ نسل نسل کنورٹ ہوندی رہندی۔ چلدا رہندا۔ جنریشن، ہاں، بالکل کنورٹ ہوندا رہندا سارا کم۔ تے ایہہ مجھاں نہا کے ہن ایدھر دی نکل آئیاں جے باہر۔ ایہہ میں تہانوں اودھروں اپروں جا کے سارا سین دکھانا۔ ایہہ صرف پول جیہڑا مجھاں واسطے ہی اے۔ ہاں جی، ایہہ چھوٹے وڈے ایہدے چ نہاندے رہندے نیں۔ تے آہ جیہڑے ایتھے کھلے پھردے، اپنی مرضی نال چل جانا۔ مرضی نال۔ اپنی مرضی چل جانا۔ مرضی نال آؤندے جاندے رہندے نیں۔ بس ہن نہا کے نکلے، ایہناں نے پٹھے شٹھے کھانے، ایہناں نے فیر واپس چل جانا، جو دل کرے گا ایہناں دا۔ زبردست۔ تے ایہہ جیہڑا ایہدا پانی ویسٹ دا ہوندا سارا؟ ایہہ بھا جی نے اوہنوں سائیڈ توں رستہ رکھیا آ نا جی۔ ہر ویک ایہنوں تھرسڈے صفائی چینج کر کے، صاف کر کے فیر نواں بھر دینا۔ فریش ہر روز پیندا تہاڈا۔ ہاں، موٹر ساڈے آندے موٹر چل رہی سی، بالکل۔ جدوں اسیں آئے آں تے اوہ موٹر چل رہی سی، مطلب موٹر وی وکھاؤنا اے۔ اوہ ہن شکر آ بند ہو گئی، نہیں شور بڑا آؤندا۔ ہاں جی۔ ٹریکٹر چل رہیا، شور بڑا آؤندا۔ ایہہ ہر تھرسڈے جی صفائی ایہدی کری دی۔ زبردست۔ پائپ شائپ لا کے تے وچ سارا گند باہر کڈھ دئی۔ چینج کر دیندے، زبردست۔ تے آہ شیڈ چ چھوٹے بچے، تے ایدھر کیہڑے جانور آ جیہڑے ددھ نہیں دیندے؟ ہاں جی۔ ہاں جی، جیہڑے پھنڈر جانور۔ چھوٹے نیں یا پھنڈر نیں یا پریگننٹ نیں، ہاں جی۔ اوہناں نے ایتھے رہنا، صحیح اے۔ اوہ ایتھے اپنی مرضی نال اوہناں نے کھلے پھرنا ٹرنا ہیگا۔ ہن ایہہ مجھ آ، ایہہ ہن پریگننٹ آ مجھ؟ ہاں جی، ایہہ وی پریگننٹ۔ اچھا، ایہہ پریگننٹ آ، ددھ نہیں دے رہی، مگر ددھ نہیں دے رہی، اس کر کے ایہناں نے جیہڑا ایہنوں ایدھر چھڈیا ہویا۔ ہن اودھر سیڑھیاں چڑھیے اتے فیر۔ ہاں جی، چلو۔ آؤ ذرا فیر، میں کہیا تہانوں اپروں جا کے دکھاؤنا سیڑھیاں توں اک دفعہ صحیح نا اوہ ویو آئے گا، جس طرح اساں گئے سی نا اوتھے ساہیوال، ٹھیک اے، اوتھے میں تہانوں جا کے اتوں ویو وکھایا سی نا، تہانوں اتوں جا کے ویو وکھانا۔ تے باقی کیمرے شیمرے ویکھو، ایہناں نے وی لائے ہوئے۔ خاور بھائی، آن لائن کیتے آ؟ جی بالکل۔ On line? ہاں جی، اوہدی وجہ ایہہ نا جی کہ اوہ فیر اوتھے باہروں بہہ کے تے ویکھ لئی دا نا کہ ہاں، کی ہو رہیا، کی نہیں ہو رہیا، کی اپڈیٹ۔ ایہہ جنے وی پردیسی آ، دعاواں دین کیمرے کمپنیاں نوں، جنہاں نے سسٹم لا کے آن لائن کر دتے۔ نال سولر والیاں نوں۔ نال سولر والیاں نوں، صحیح گل۔ سولر تے سارے چلدے نیں، ساڈے کول بجلی تے ہے نہیں۔ کیونکہ ایہہ ایسی چیز آ، ایہہ پہلے معلومات نہیں ہوندی، کسے نے دسنا جی فلانی مجھ سوئی، انج ہوئی۔ ہن بندے آن لائن بہہ کے جدوں دل کردے اپنے کیمرے دیکھدے، سارا ڈیرے دی معلومات پچھے دی۔ دیکھو جی، اک سیکیورٹی دا وی فیچر اے، دوسرا اکثر راتی ویکھی دا کوئی جانور کھلیا ہووے تے ملازم کوئی ستا وی ہووے تے اوہنوں آواز مار کے دسے جی اوہ مجھ کھل گئی جی، تے اوہنوں بنھ لو۔ بنھ لو۔ نالے تہاڈے تے ٹائم the فرق اے نا، ایہہ سوں جاندے، تسیں جاگدے ہو۔ جاگ جاندے۔ تے اوہ سیکیورٹی وکھری ہو جاندی کہ ڈیرے پیا ویکھے نا، ڈیرے کون آیا، کون گیا۔ ہاں، کون گیا، صحیح گل اے۔ تے کیمرے نہیں، نہیں، کیمریاں دے بڑے فائدے نیں۔ میں کہندا 95% پردیسی کسے وی چیز دا شوق کردے آ۔ اوہناں بھائی ساریاں نے کیمرے لا کے آن لائن لائے۔ ہاں جی۔ ایسے بندے سی کہندے گھر ہوندیاں وی بندیاں نوں کہنا ویڈیو بنا کے بھیج دے، فلانا کر دے، کوئی ویڈیو ہی نہیں بنا کے بھیجدا ہوندا۔ ہن ایہہ وچوں ایہہ سلسلہ ایہہ سلسلہ ختم ہو گیا وا۔ آن لائن نے جدوں اپنا ایپلیکیشن کھولنی اے تے سارے جیہڑے کیمرے چیک کر لینے۔ ہن اسیں اپر چلے آں جی، تہانوں میں اپروں جا کے اک واری ویو چیک کرانا۔ نہیں، کہندے سائیلج نہیں گا، ایہہ توڑی آ۔ سائیلج دوسری سائیڈ تے آ۔ ہن مکی دس رہے سی نا بی جی، میں سائیلج بنا کے، مگر اوہ تھوڑی کور نواں ہونا، ایہہ توڑی دبی ہوئی اے، یعنی سٹاک کیتی ہوئی اے۔ اتوں سانوں پول نظر آ رہیا صحیح، ٹھیک اے، ایتھوں پورا ویو the نظر آ رہیا۔ ایہہ سولر لگا ہویا، ایہہ چارج کردا کیمرے دی بیٹری نوں۔ تے ماشاءاللہ اسیں اج فیر اک ہور پنجابی شوق دے میں اپنا فیملی ممبر کول پہنچے آں۔ تے چیک کرو جناب، سرگودھا، سرگودھا 99 شمالی، ٹھیک اے جی، 99 شمالی۔ ہن میں جدوں ایڈریس دس دینا نا وچ، کئی دوست کمنٹ کردے، "بھائی تسیں ساڈے لاگوں ہو کے لنگھ گئے۔" بئی اسیں جدن آنے آں، ولاگ بنانا واں، اودن شام نوں یا اگلے دن اوہنوں اپلوڈ کردا، ٹھیک اے۔ آہ دیکھو، ٹھیک اے جی، 99 شمالی ٹرک، ایہدے اپر وی لکھیا ہویا، ٹرالی دے اپر وی، اپروں ویو صحیح نظر آندا۔ لو جی، چیک کرو سارا ویو آندا ڈرون کیمرے دا، ٹھیک اے۔ ایہہ اوہ مجھ وی دیکھو، گوانڈھیاں گھر جھاتی مار رہی اے۔ کیہڑی مجھ؟ اوہ گوانڈھیاں گھر جھاتی مار۔ آہو، اوہ مجھ اتوں چڑھی ہوئی اے سائیڈ تے۔ آہو، اتوں تے اورلے پاسے ونڈا پایا تے کھرلی دے اتوں چڑھ کے ایدھرلے پاسے ویکھ رہی اے۔ دیکھ سواد کر رہی اے۔ اوہ وچھا نہیں وکھایا یار، وچھا ماشاءاللہ تکڑا۔ نیچے جا کے دکھانا اے۔ لونڈا بلاتی۔ لونڈا بلاتی۔ پچھان آ نا، کوئی کتا گلٹریا تے وچھا ای لونڈا کیتا۔ لونڈا کیتا۔ نہیں، اسیں دیکھیا بھائی گلٹریا چھڈ گئے، حالانکہ لوک سرگودھے چوں آندے آ گلٹریا لین، تے ویکھو تہاڈے ویر کولوں خاور بھائی نے گلٹریا لیا جے، کیونکہ چیز جیہڑی اے، آپاں نوں پتہ، جینوئن شوق آپ کرنا، اپنے فیملی ممبراں نوں، جنے دوستاں نوں شوق کراؤنا، اک نمبر تے جینوئن، اور سب نالوں مارکیٹ نالوں چیز وی اچھی اور مناسب۔ تے ایہہ سارا باغ ای باغ ہر پاسے تہانوں نظر آ رہیا، کیونکہ سرگودھے دا تہانوں پتہ سب توں مشہور چیز ای جیہڑی آ، اوہ ہیگی آ باغ، مالٹے۔ ٹھیک اے، تے تہانوں جدھر تک نگاہ مار لو، ویکھ لو مالٹے، مالٹے۔ اوہ کہندا میری وی بنا۔ اوئے اچھا بھئی، اچھا، اچھا، اچھا۔ کہندے نہیں بنا، میں تہانوں زوم کر کے دکھانا۔ اوہ کہہ رہیا وا، ویکھے نا، اوہدا فوکس we میرے ول آ، میں تہانوں چیک کرانا۔ ہن کہہ رہی لگ رہی اے مینوں، کہہ نہیں لگ رہیا، باقی مطلب کہہ رہی اے، میں تہانوں زوم کر کے وکھانا کہ نہیں، میری ویڈیو وی بنا ذرا۔ سرگودھے آیا، موبائل لے کے ولاگ بنا رہیا، پوری دنیا تیری لوک ویڈیو ویکھ رہے تے میری ویڈیو نہیں بنائی۔ بئی ایہدی ہن پہلے ویڈیو بنانی پینی اے۔ تے باقی اپروں گھوڑیاں والا سیٹ اپ جیہڑا اوہ تہانوں میں لہدا دکھانا۔ لو جی، پہلے میں کہیا ایہدی ویڈیو بنا لئیے، ٹھیک اے۔ اوہنوں درخت نال بنھیا تھلے، اوہ ویکھو جنی جنی جگہ چ بنھیا نا۔ نہیں، سائیں، ذرا بوٹے دے تھلوں گھاہ ہاں، بوٹے تھلوں نے گھاہ دی صفائی کر دتی اے۔ پہلے اوہ اس بوٹے تھلے بنھی سی اوہدے۔ ہاں، ہاں، اودھر، ہاں۔ اوتھوں سارا گیڑا دے کے گیڑا دے کے فنش کر لیا، بالکل، بالکل۔ اگلے تھلے ٹرانسفر کرتی۔ ہاں، اوہنے ایتھوں کھا لینا، فیر اوہ بوٹا بوٹا چینج کرن گے تے اوتھے اوہنے گھاہ دی صفائی عین کری رکھنی پورے تھلے۔ ویکھ لو دور دور تک جتھے تک نظر آ رہیا تہانوں ہریائی ہریائی ماشاءاللہ، اور سب توں زیادہ ایتھے صرف تہانوں باغ ای باغ نظر آنے آ بس۔ اوہ بھائی ہونی لگے جی اوہنوں ہن آواز مارن باہر۔ میں کہیا تھوڑا جیہا تہانوں اپروں گھوڑیاں دا شوق کرواواں۔ ایہہ باہر وی جیہڑیاں کھرلیاں نیں، اوہ پٹھیاں دیاں تے پانی دیاں علیحدہ علیحدہ بنائیاں تاکہ پانی the tension نہ ہووے ایہناں نوں۔ اپنی مرضی نال جدوں دل کیتا پانی پان۔ حاکم! حاکم! حاکم دا ماشاءاللہ کلر بڑا پیارا جے۔ کمنٹ کر کے دسو ہاں کیہڑے کیہڑے ویر نوں کلا کلر زیادہ پسند آ۔ بہت پیارا، اور مینوں زیادہ پیارا ایس کر کے لگا کہ جانور اک رنگ دا ہووے اور اوہدے گردن دے وال یا تاں ایہدی ٹیل وی جیہڑی اکو کلر دی ہووے، ایہدے اوسے کلر دے نیں۔ نہیں تے بہت سارے کمید رنگ وی ہوندے، اوہناں دے وال جیہڑے ہوندے کالے ہوندے آ، مطلب زیادہ دے پوچھ دے۔ اک اوہ، اوتھے جتھے گئے سی یزمان احسن بھائی ہوناں دے کول، احسن بھائی وی جیہڑی گھوڑی سی اوہدی وی بڑی خوبصورتی سی، کمید کلر دی سی، گردن دے وال وی اوہدے لال سیگے تے پوچھ دے وی۔ لو جی ماشاءاللہ گھوڑی وی آ گئی باہر، تے میں کہیا اپروں دوستاں نوں اک واری شوق کراواں تے باقی نیچے جا کے چیک کردے آں۔ عدنان صاحب جی حاکم نال تھوڑا جیہا کھیڈ رہے آ۔ ایہہ کیویں دندی وڈھن لگا سی، میں کہیا ہن نہیں سانوں ڈر لگدا، توں ایڈا تیز نہ بن، ہن ہٹ جا میں کہیا۔ تے ایہہ ماشاءاللہ گھوڑی وی آ گئی اے باہر۔ باقی ہن نیچے چل کے تھوڑا تہانوں ویو دکھاؤنا۔ میں کہیا تھوڑا جیہا اصطبل دا وی نظارہ لے لوو، کتے کہو نا کہ ارسلان بھائی سرگودھے آئے تے سانوں شوق نہیں کرایا۔ بھائی جتھے جانا ولاگ لازمی بنانا، بہت سارے بندے ساڈے ولاگ دا انتظار کردے ہوندے آ، جیہڑے ساڈے نال محبت کرنے والے آ۔ تے نیچے چلدے آں جناب، تہانوں ٹائیگر وی وکھانا آ، اوہ وی بنھ دتا آ، تے نالے تہانوں نیچے کری گھوڑی باہر کڈھی۔ ہن ماشاءاللہ خوبصورت زیادہ لگ رہی اے، تے میں کہیا جا کے تہانوں تھلوں نظارہ وکھاواں۔ ٹائیگر، ٹائیگر نوں بنھ دتا، ایہنوں گرمی بڑی لگ رہی ایتھے، ٹھیک آ۔ ایہدے وچارے دے برے حالات ہوئے پئے گرمی دے نال ای۔ لو جی، ہن تے ماشاءاللہ گھوڑی وی باہر آ گئی، کہندی ویڈیو بنا لو ذرا اچھے طریقے دے نال، ٹھیک آ۔ اگے میں اندر کھڑی سی، کہندی کھا رہی سیگی تے اوتھے نظر نہیں صحیح آیا ہونا، کہندی اچھے طریقے نال میری ویڈیو بنا۔ ہے، ایہدا کی ناں رکھیا جے بھلا؟ لشمی۔ لکشمی؟ لکشمی نہیں، لشمی۔ لشمی، ٹھیک اے، لشمی۔ اوہ دوروں سوہنا جیہا لگدا، ایس طرح ای لگ رہیا لکشمی۔ ہاں، لشمی، ٹھیک اے جی۔ نہیں، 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 اوہ لکشمی والی اے، تلک والی اے۔ تلک انشاءاللہ لائے گی، اللہ خیر کرے۔ ہن ایسا، او تیرا بھلا جے، اینا غصہ اگلی نے چک کے مارے پٹھے پرے۔ کہندی، اللہ، اللہ، کہندی، آؤ چلی آں فیر لا لو، کہندی، میں نہیں تہاڈے نال بولدی۔ تسی میرا ناں پٹھا لیندے، کہندی، میں نہیں تہاڈے نال بولدی۔ اوئے آ جا لشمی، سانوں پتا لگ گیا تیرا۔ لکش دے کے نہیں آؤندا تیرے ناں چ، باقی سارا کجھ ٹھیک اے۔ اوہ بھائی غصہ کر گئی، اوہ چل گئی اندر، دیکھ لو۔ ایہہ جوڑا ایہناں کول، خاور بھائی ہوراں کول پہلے ہیگا گرے ہاؤنڈ دا، ٹھیک اے۔ دونوں بھرا نیں، دونوں اکو جیہے نیں، تھوڑا بہتا کوئی رنگ دا فرق ای لگدا۔ اوہدا وی سینہ چٹا، ایہدا وی، اوہدے پیر تھوڑے چٹے آ۔ باقی ہاں۔ بہت مشکل اے دسنا کیہڑا کیہڑا۔ ہاں، سیم دوواں دی شیپ، جسامت اکو جیہی ویکھ لو۔ تے ایہہ شکار شکور لگے ہوئے ایہناں دے ایتھے، مگر ایہہ راکھی نہیں کردے۔ سانوں ویکھ کے پوچھاں ماریاں نیں۔ ایہناں نے ناں نوں رکھیا کوئی کہ نہیں؟ اوہدا نام اے جارجی۔ جارجی؟ اوہدا نام اے کورگی۔ ایہدا ناں کی؟ کورگی۔ کورگی۔ بچے ہوندے جاندے نا، تے اوہناں ہی ایہناں دے۔ تسی اک نوں آواز ماردے نا، دوآ آپے آ جاندا ہونا۔ اوہنوں پتا لگ کورگی۔ ہاں۔ تے ایہہ کیہڑی کر لگے شکار شکور ایتھے کہ نہیں؟ ہاں جی، کوئی تھوڑا بہت ہلکا پھلکا۔ اپنی مرضی نال ای کھلے پھردے پھردے، ہاں۔ تے سوٹا ماردے پھردے ہوندے۔ یعنی کہ اوہ نہیں کہ سپیشل شکار شکور تے لے جانا کرنا، اوہ نہیں کم ہیگا۔ باقی جے کہ ویسے جیہڑا اپنا شوقیہ اپنی نسل دے سر دے اتے بھج نس آؤندے، دوویں بھرا چل جاندے آ۔ میں جدوں ویکھے تے مینوں ایہی لگا کہ ایہہ میل فیمیل ہونے آ، نہیں، نہیں۔ جوڑا ہونا، مگر ایہہ دوویں میل آ، آہ وی میل آ، اوہ وی میل آ۔ جے میل فیمیل ہوندا، چلو بچے بُچے وی دیندے، مگر ایہہ دوویں بھرا نیں تے دوویں اک دوجے دے نال بس آہرے لا کے ڈیوٹی شیوٹی دیندے رہندے آ۔ ایہہ نہ کہیے کہ سرگودھے آئے تے ارسلان بھائی نے پہاڑیاں نہیں وکھائیاں، ٹھیک اے۔ موٹروے تھانی جا رہے آں، ویکھو آہ موٹروے ویکھو کہ کڈی سوہنی آ گئی اے۔ تے ہن میرے اک ویر نیں انگلینڈ ہوندے، اوہناں نے مینوں واٹس ایپ تے کانٹیکٹ کرنا کہ سیٹ بیلٹ کمپنی نے لا کے کیوں دتا سی، تسی لایا نہیں۔ چودھری صاحب، گڈی دا اے سی ہویا جے خراب، تے ایس کر کے نا گرمی نے جیہڑی کھیر کیتی پئی اے تے بیلٹ لاؤن نوں وی دل نہیں کر رہیا۔ تھلے روڈ تے جا رہے آں جی اسی، جا کے تے اک دوست نوں ملنا تے واپسی اودھر نوں جا رہے آں۔ تے چیک کرو رستے، بڑے خطرناک جیہے رستے نیں، یقین کرو تہانوں ویکھ کے تے کچے دا علاقہ یاد آ گیا ہونا۔ کیوں عدنان؟ کچے دا ایتھے بھائی پکا ای پکا، پتھر ای پتھر اے، کچے والی تے گل ای کوئی نہیں۔ چلو بھاویں پکا ای پکا، مگر اوہ کچے والا اج کل سین وی بڑا وائرل ہویا نا، تے اوہ کچے والا حساب اے، نہ بندہ نہ پرندہ۔ ویکھو ایدھرلے پاسے پہاڑیاں نیں تے ایدھرلے پاسے رستے ویکھ لو کداں دے تہاڈے سامنے ای اے۔ تے فیر وی جے تسی ویڈیو نوں لائک نہ کرو تے سوہنا جیہا کمنٹ نہ کرو تے فیر ماڑی گل نا۔ ویکھو گڈی ٹیڑھی ہو گئی، اوئے ہوئے ہوئے۔ اج تے شیشے کھلے سیگے، رستے چ اینا گہرا ٹوآ سیگا کہ سکرین دے چھٹیاں چھٹیاں نال تسی جا کے بیٹھے او، میرے کپڑیاں دے اپر وی سکرین دے چھٹے آ گئے۔ باقی باہر نکلاں گا تے عدنان فیر گڈی دی لک وکھانا اندر۔ سکرین دے چھٹے نہیں آ گئے بھائی، گارے دے چھٹے آ گئے۔ اوہی گارے دے یار، سکرین اکو گل ای۔ ہن گرمی بڑی لگ رہی اے، دماغ آؤٹ آف کنٹرول جیہا پیا۔ تہانوں باہر نکل کے جدوں میں وکھانا نا سین گڈی دا، تے تسی آپے کہہ دینا کہ ارسلان صاحب تہاڈا ای حوصلہ جیہڑا ایہناں رستیاں چ چل جاندے، نہیں تے عام بندہ تے ویسے ڈردا ہیگا۔ تے تہاڈے ویراں دی شوق دی خاطر نکلی دا اے، اللہ خیر کرے تے اللہ پاک تہاڈا ساڈا شوق سلامت رکھے۔ تے جا رہے آں جناب ہن میں واپس۔ تے لائک تے کمنٹ تے شیئر کر دیو، ٹھیک اے۔ تے باقی اتر کے تہانوں میں کلپ وکھانا واں، اوہ ویکھ کے تسیں آپے اندازہ کر لینا کہ اسیں کیسے کیسے رستیاں چ گزرے آں۔ ایہہ جے کرشر، ٹھیک اے، جتھے بجری بندی اے، پتھر کٹے جاندے آ۔ ویکھو وڈے وڈے پتھر پئے ہوئے آ۔ ایہہ پتھر آ، مشیناں کٹدیاں آ۔ تے آہ خاکہ جیہڑا سڑکاں تے پیندا آ، بجری، سارا کجھ۔ اسیں ادھروں بیک سائیڈ توں جا رہے آں۔ تہاڈے سامنے راہ ویکھ لو۔ میں ہن گڈی چلانی میرے کول، اس کر کے بار بار ویڈیو وی نہیں بندی، مگر عدنان نے کہیا جی ایہہ شے وکھاؤنی چاہیدی اے کہ ویکھو ایہہ کیہڑے کیہڑے رستیاں دے وچ جا رہے آں۔ ہائے ہائے ہائے، اللہ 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 اللہ، اللہ دا ہی آسرا آ بے شک، تے اللہ دے آسرے ترے نیں۔ آہ تے کجھ وی نہیں ہیگا، ایہناں ڈونگھے ڈونگھے ٹویاں دے وچوں لنگھ کے آئے آں جی اسیں۔ ٹھیک اے نا، ایہہ گڈیاں تے ایہہ کالا پتھر جیہڑا۔ آہو، کالا پتھر تے ایہہ دی کالی بجری بندی جیہڑی۔ جیہڑے کہندے کالی بجری۔ ہاں، کالی بجری لینی اے۔ ایہہ گھراں دے وچ استعمال ہوندی، سڑکاں دے وچ جیہڑی نا، تے اوہ بجری۔ اگے ویکھو، اے شاباش، اگے وی ٹویا بڑا وڈا آ گیا۔ ویکھو، ایہہ ہر سائیڈ دے وچ جیہڑی میں نکلنی بجری کٹ کٹ کے، تے ہر اک the size the فرق ہونا ایہدا۔ آہ ویکھ لو کی حال ہوئے نیں، لائٹاں لوٹاں ہر شے تھلوں جیہڑی لمیاں لیٹ ہوئی پئی، ٹھیک اے۔ پہنچ اسیں گئے آں، ٹرکاں والا روڈ آ، بڑے برے حال ہو گئے گڈی دی۔ لگدا اک دفعہ فیر فل سروس کراؤنی پے جانی اے۔ گجر دا ویکھ لو، ایہہ کیہڑے کیہڑے راہواں چوں آپاں آئے آں۔ ویکھو اگوں پچھوں گڈی دے جیہڑے نیں نا، میں کہندا برے حالات ہو گئے۔ میں کدی جدوں دی لئی اینے رم گندے گندے نہیں ہوئے جنے اج پہلے دن ہوئے۔ ویکھو پورے پورے ٹائر ہی جیہڑے نیں نا گارے دے وچوں لنگھے تے برے حال گڈی دے کر چھڈے۔ تے روڈ ویکھو، میں تہانوں پہلے روڈ چیک کراواں۔ ایہہ تہانوں چیک کرانا ذرا۔ ایہہ آ گیا کرشر، جتھے بجری بندی۔ ایس روڈ توں اسیں آئے آں، اوہ وی ٹرکاں دی بلاکیج دے وچوں نکل کے آئے آں۔ آہ رستہ سدھا پل 111 نوں جا رہیا۔ ایتھے اسیں پہنچے ہن ایہہ ورکشاپ تے۔ لو جی ویرو، پہنچ تے اسیں گئے آں، شکر ہو گیا، ٹریفک جام ہو گیا سی۔ پلا وے ٹرالی والے دا سانوں رستہ شارٹ کٹ دسیا تے پنڈ دے وچوں دی ہو کے تے پہنچ آئے ہیگے آں۔ اج دے ولاگ دا ایتھے کردے اختتام۔ انشاءاللہ کل ملاں گے سوہنے جیہے ولاگ دے نال۔ اپنے ویر اسلام اجازت دیو، جھٹ بہیے گپ شپ کریے۔ نیکسٹ ملاں گے ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔